الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی خصوصاً علی سید الورى بدر الدجى صدر العلا نور الهدى الذي كان نبيا وآدم بين التين والماء وعلى آله وأزواجه وأصحابه التقى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا جعلنا ما على الأرض زينة لها إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، ذوق شوق نال بآواز بلند درود شریف کہہ لو۔ الصلاۃ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع معظم نور مجسم حبیب کبریا مالک ہرد و سرا شافع روز جزا نور ذات لم یزل احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی قابل صد احترام وارثان محراب و منبر احباب فکر و دانش مسلک حقاد عظیم علماء کرام نعت خانان شیریں لسان اور نہایت ہی قابل احترام بزرگ و دوست و ساتھیوں، اج دا پروگرام سالانہ ذکر پنج تن پاک دے حوالے نال انعقاد پذیر ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جنہ دوستاں نے بھی اس پروگرام دا اہتمام فرمایا ہے اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ 10:30 بجے تک میرا ٹائم ہے اور میں کوشش کراں گا کہ ایک آدھا منٹ پہلے ہی اپنی گفتگو نو ختم کراں، جتھے بھی میری گل پہنچ گئی 10:30 بجے تک میں تواڈے سامنے حاضر ہاں۔ قرآن کریم فرقان حمید وچوں جڑی آیا مبارکہ میں تلاوت کی تھی، رب ذوالجلال نے فرمایا انا جعلنا ما علی الارض زینۃ لہا، فرمایا کہ بے شک جتنیاں بھی چیزاں تانوں زمین دے اتے نظر آ رہی نے، فرمایا پھل بوٹے پہاڑ جھرنے جھیلاں دریا، فرمایا جتنیاں بھی چیزاں تسی زمین دے اتے ویکھو تے نظر آؤن، فرمایا انہاں چو کوئی بھی بیکار نہیں، اے ساریاں چیزاں اساں زمین دی زینت بنائیاں نے۔ میرا خیال بابا دور بیٹھے ہو سٹیج تو آواز تھوڑی جی تھوڑی نکلے گی تے میرے تک پہنچنی ہے، تھوڑا جا اونچی بولو سبحان اللہ، تھوڑا جا بلند آواز نال کہو سبحان اللہ۔
اے جنہ تانوں سبحان اللہ کوان تے ٹائم لگنا ہے وہ میرے ٹائم جو نکل جانا ہے تے جے چاہندے ہو میرے تو بعد بڑے بڑے خطیب میری تے ایڈی کو فوٹو لگی سی تے پھر تقریر بھی تے اوڈی کی ہونی ہے نا تے جے چاہندے ہو کہ بڑے خطیب تے تواڈے درمیان میں زیادہ دیر حائل نہ رواں پھر ہاتھ چوک کے بولو ذرا سبحان اللہ. میں دعا کرنا کہ مولا جڑا سب تو اچھی سبحان اللہ کہے کل قیامت والے دن اس بندے نو لوائے علی تھلے جگہ نصیب فرما. توجہ فرمایا جتنیاں بھی چیزاں تانوں زمین دے اتے نظر آ رہی نے فرمایا انہاں چوں بیکار کوئی نہیں فرمایا اے ساریاں چیزاں زمین دی زینت نے. فرمایا پھل زمین دی زینت نعرہ غوثیہ. بس بڑی مہربانی جلدی کے ساتھ بیٹھیے گا, بڑی مہربانی جہاں جہاں جگہ ملے بڑی جلدی کے ساتھ بیٹھیں. لو جی ابھی 2-3 منٹ ہن میرے نہیں میں سوئی تے ٹائم دیکھنا ہے 40 منٹ میں تقریر کر دیں. توجہ بھائی تشریف رکھو سارے ٹائم کو نہیں. قبلہ کاری شاہ صاحب بھی تشریف لے آنا لے نے اور گردیزی صاحب بھی ماشاءاللہ آ گئے نے, برہان شاہ صاحب بھی پہنچنا لے نے. اور کوشش کرو کہ جلدی جلدی میرے تو جان اپنی نہ چھڑاؤ تاکہ ٹائم نال محفل دا اگلے جڑے بڑے خطیب نے وہ آ جان. توجہ فرمایا جتنیاں بھی چیزاں تانوں زمین دے اتے نظر آ رہی نے فرمایا اے ساریاں چیزاں زمین دی زینت نے. اچھی بولو زمین دی, اچھی بولو زمین دی. فرمایا پھل تو میرے حال دیکھو نو رہن دے. فرمایا پھل زمین دی زینت. فرمایا اگر تسی آسمان وال نظر مارو فرمایا ان زینا السماء الدنیا بزینت الکواکب. فرمایا آسمان تے جننے بھی تانوں تارے جھل مل کر دے نظر آوندے نے فرمایا اے تارے آسمان دی زینت نے. لفظ زینت ذہن وچ رکھیا جے. پھل زمین دی زینت, تارے آسمان دی زینت. فرمایا المال والبنون زینت الحیات الدنیا. فرمایا مال تے پتر دنیا دی زندگی دی زینت. پھر ہونا پھل زمین دی زینت, تارے آسمان دی زینت, مال تے پتر دنیا دی زندگی دی زینت. فرمایا یا بنی آدم خذو زینتکم عند کل مسجد. فرمایا اے آدم دے پترو ہر نماز ویلے زینت اختیار کریا کرو. کی مطلب کہ لباس پا کے نماز پڑھیا کرو, پتہ چلیا لباس نماز دی زینت. پھر ہونا پھل زمین دی زینت, تارے آسمان دی زینت, مال دے پتر دنیا دی زندگی دی زینت, لباس نماز دی زینت. فرمایا ازلفت الجنہ للمتقین. فرمایا سی جنت متقین نو پیش کرانگے. کی پتہ چلیا کہ جنت متقین دی زینت. میں نتیجہ دین لگا تے رولا پایا جے. پھل زمین دی زینت, تارے آسمان دی زینت, مال دے پتر دنیا دی زندگی دی زینت, لباس نماز دی زینت, جنت متقین دی زینت. عباس بھائی اسی زمین تو ٹرے تے جنت تک پہنچ گئے. ہن مولا حسن مجتبی منبر تے بہ گئے. آپ نے فرمایا ایھا الناس نحنو زین الجنان. فرمایا اے دنیا دی زینتاں دیکھن والے ہو ہمیں دیکھو ہم جنت کی زینت. توجہ اچھا ایمانداری نال دسیا جے زمین تے پھل بوٹے نہ ہوندے زمین ہوندی تے پھبدی نہ. اگر آسمان تے توانوں تارے نظر نہ ہوندے علامہ ابو بکر صاحب تے آسمان ہوندا پھبدا نہ. اگر دنیا دے مال تے پتر نہ ملدے دنیا دی زندگی ہوندی پھبدی نہ. اگر لباس نہ ہوندا تے نماز نہ پھبدی, جنت نہ ملدی تے متقی نہ پھبدے. لیا قرآن میں رکھا اپنے سر تے ڈنکے دی چوٹ تے اعلان کرا جس طرح پھلاں تو بغیر زمین نہ پھبدی, تاریاں تو بغیر
آسمان نہ پھبدا، مال تے پتر تو بغیر دنیا دی زندگی نہ پھبدی، لباس تو بغیر نماز نہ پھبدی، جنت تو بغیر متقی نہ پھبدے، کوئی حرج نہیں۔ میں قرآن سر تے رکھ کے اعلان کر سکنا، اگر علی دی جوڑی نہ ہوندی رب دی جنت ہوندی پر پھبدی نہ۔ جو نہیں مزہ نہیں آیا، ایک اور گل سن لو، پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ، تھوڑا جا اچھا بولو۔ پیر میر علی شاہ صاحب کو ایک انگریز آیا آکے کہندا شاہ جی بڑا علی علی کر دے ہو تے بڑے علی پاک دے نعرے مار دے ہو۔ انگریز کہندا ہے کہ میں پورا قرآن پڑھے ہے، مینوں پورے قرآن وچ کتے بھی علی نظر نہیں آیا۔ پیر میر علی شاہ صاحب نے مسکرا کے فرمایا بھئی بیلیا تینوں قرآن آوندا ہے؟ فرمایا بھئی تینوں قرآن آوندا ہے؟ کہنے لگا جی بالکل مینوں قرآن آوندا ہے تے آ میری جیب وچ۔ آپ نے فرمایا پڑھ قرآن۔ انہیں قرآن کھولے آ، توجہ بے کرے آجے، انہیں قرآن کھولے آتے آندہ ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ آپ نے فرمایا بے بیلیا تینوں پتہ ہے اعوذ باللہ قرآن اچ نہیں، بسم اللہ قرآن اچ ہے۔ آندہ شاہ جی چلو میں من گیا، فرمایا پھر پڑھ۔ عباس بھائی نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم تے الحمد لگا شروع کرن۔ آپ نے فرمایا مینوں ایمانداری نال دسی تینوں بسم اللہ چ علی نظر نہیں آیا؟ فرمایا تینوں بسم اللہ چ حسن نظر نہیں آیا؟ کہندے شاہ جی مینوں تے کتے نہیں آیا۔ آپ نے فرمایا کاغذ لے کے آ، قلم لے کے آ، کاغذ لے کے آیا، قلم لے کے آیا۔ آپ نے فرمایا ہن مینوں دس کہ بسم اللہ دے عدد کنے نے؟ کہندے شاہ جی میں مولویاں تو سنے ہیں بسم اللہ دے عدد نے 786۔ آپ نے فرمایا ایک پاسے لکھ 786، انہیں لکھیا 786۔ فرمایا دوجے پاسے لکھ امام حسین، انہیں لکھیا امام حسین۔ فرمایا الف دا عدد 1، میم دے 40، پھر الف دا 1، پھر میم دے 40، ہے دے 8، سین دے 60، یہ دے 10، نون دے 50۔ آپ نے فرمایا جمع کر کنے بنے؟ کہندے شاہ جی 210۔ فرمایا لکھ 210، انہیں لکھیا 210۔ فرمایا اے شہزادہ 4 ہجری نو اس دنیا تے آیا، اگے لکھ 4، انہیں لکھیا 4۔ فرمایا اے شہزادہ 61 ہجری جس دنیا تو گیا، اگے لکھ 61، انہیں لکھیا 61۔ فرمایا اگے لکھ کربو بلا، انہیں لکھیا کربو بلا۔ فرمایا عدد کڈ؟ کہندے شاہ جی 261۔ فرمایا اگے لکھ امام حسن، انہیں لکھیا امام حسن۔ فرمایا عدد کڈ؟ کہندے شاہ جی 200۔ فرمایا اے شہزادہ 50 ہجری نو اس دنیا تو گیا، اگے لکھ 50، انہیں لکھیا 50۔ آپ نے فرمایا 210 جمع 4 جمع 61 جمع 261 جمع 200 جمع 50۔ آپ نے فرمایا جواب کی نکلیا؟ پیران وال بڑی حیرانگی نال ویکھیا۔ آپ نے فرمایا اوے بیلیا سنگی تیرے بھی بیٹھے نے، مرید میرے بھی بیٹھے نے، 10 جواب کی آیا ہے۔ پیرانو ہاتھ لا کے آندہ شاہ جی معافی دے آجے، میں جمع کیتا ٹوٹل بنے 786۔ شاہ جی میں من گیا۔ فرمایا اجے نہیں شاہ جی، اجے نہیں۔ آپ نے فرمایا اجے نہیں۔ کہندے شاہ جی ہن کی ہے؟ فرمایا ہن 10 بسم اللہ دے حرف کنے نے؟ کہندے شاہ جی بسم اللہ دے حرف نے 19۔ آپ نے فرمایا ایک پاسے لکھ 19، انہیں لکھیا 19۔ فرمایا دوجے پاسے لکھ محمد، کنے حرف نے؟ کہندے شاہ جی 4۔ فرمایا لکھ علی، کنے حرف نے؟ کہندے شاہ جی 3۔ فرمایا لکھ فاطمہ، کنے حرف نے؟ کہندے شاہ جی 5۔ فرمایا لکھ حسن، کنے حرف نے؟ کہندے شاہ جی 3۔ فرمایا لکھ حسین، کنے حرف نے؟ کہندے شاہ جی 4۔ فرمایا جمع کر، آندے شاہ جی میں ٹوٹل کیتا، ٹوٹل بنے 19۔ آپ نے مسکرا کے فرمایا اوے بیلیا تینوں پورے قرآن چو علی نظر نہیں آیا، تینوں پورے قرآن چو حسن نظر نہیں آیا، تینوں پورے قرآن چو حسین نظر نہیں آیا۔ فرمایا میر علی شاہ بسم اللہ نو جدروں بھی پڑھ دے، منو علی دا خاندان نظر آؤں دے۔ نعرہ حیدری چوکے بولو، نعرہ حیدری۔
شاہ جی میں من گیا، فرمایا اجے نہیں، کہندے شاہ جی ہن کی ہے، فرمایا بسم اللہ دے حرف کنے، کہندے 19، آپ نے فرمایا کہ 5 تن پاک دے حرف کنے، کہندے شاہ جی 19، فرمایا جہنم دے دروغے کنے، کہندے شاہ جی قرآن وچ پڑھے ہے فیہ 19 یعنی 19 دروغے جہنم دے، آپ نے فرمایا بیلیا سمجھ نہیں لگی، آندے شاہ جی کا جی، فرمایا حقیقت گل ہے وے، بسم اللہ دے حرف 19، جہنم دے دروغے 19، 5 تن پاک دے حرف 19۔ پیر میر علی شاہ نے مسکرا کے فرمایا اوے بیلیا اصل گل ہے وے، جہنم دے دروغیاں دے لتراں تو بچنا ہی ہو سے جدے ایتھے نہ پنجاں دا پیار ہے۔ تو کہ بولو نعرہ حیدری، نعرہ حیدری۔ اے پیر میر علی شاہ صاحب دا عقیدہ ہے نا، اگر اجازت دیو تو میں اپنا عقیدہ نہ دسا، اب 5 منٹ باقی، بس میں اپنا عقیدہ دسنا، میرا عقیدہ کی ہے حضرات، میرا عقیدہ ہے وے اسی سارے حیدریاں، اسی سارے حیدریاں، اسا حیدری رہنا ہے، دم دم ہر ویلے اسا، دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے، بولو دم دم ہر ویلے اسا کہنا ہے، دل تے علی لکھ لے رب کرم کماوے گا، مشکل وچ سونا تینوں یان بچاوے گا، دل تے علی لکھ لے رب کرم کماوے گا، مشکل وچ سونا تینوں یان بچاوے گا، پھر حشر نو آقا دے، حشر نو آقا دے قدماں وچ بہنا ہے، دم دم ہر ویلے کہنا ہے۔ اور میں لگا پڑھنوں دے واسطے جنہیں اجے تک نہیں پڑھیا، نور دے پھل کولوں وحدت دی کلی کولوں، مکھ جڑا پھیر لوے میرے پیر علی کولوں، نور دے پھل کولوں وحدت دی کلی کولوں، مکھ جڑا پھیر لوے میرے پیر علی کولوں، پھر پاک محمد تو، پاک محمد تو اس پھیر کی لینا ہے، دم دم ہر ویلے۔ رکو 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 رکو، ایک قدم میں ہور، ایک قدم میں ہور دے تو اگے چلن لگا تے میں انہاں شہراں تے خدا دی قسم مجمع اٹھائے نے، پتہ نہیں ظفر وال والے ہو تسی کی سلوک کرو، ایک قدم میں ہور عباس بھائی اگے لگا جے چلن تے توجہ میرے نار رہا جے، میم جانے سن کے میم جانے این جانے لین جانے تے حسین جانے، میم تو مراد محمد، این تو مراد علی، لین تو مراد قیامت دا دن، تے جیڑا اس ٹبر تو نہیں نہ جاندا، نہ ہی بندہ ہے نہ ہی بندے دا پتر ہے، او پشو ہے۔ ہن سنو، میم جانے این جانے لین جانے تے حسین جانے، بولو میم جانے این جانے لین جانے تے
سین جانے وہ جگ دے جی سو سوکھے جی سو دی حشر دینا اوکھے تھی سو کیونکہ خلد جانے حسنین جانے خلد جانے حسنین جانے لین جانے تے حسین جانے بولو میم جانے این جانے لین جانے تے آؤ میرے سنی بھائیو پہلے حوالے لے لو جڑے لگا میں گل کرن پہلی کتاب دا نام نفس الماموم دوجی کتاب دا نام کامل فی التاریخ ابن اسیر دی تیجی کتاب دا نام قصہ کربلا انہاں تیناں کتاباں چوں میں لگا پڑھن حضرات ذوالفقار تین سمندر پہلے دا نام بحر الہند دوجے دا نام بحیرہ احمر تے تیجے دا نام خلیج فارس حضرات انہاں تیناں سمندراں دے درمیان 2700 کلومیٹر لمبا تے 1000 کلومیٹر چوڑا اے جنہ بھی رقبہ سی اللہ دے نبی سلیمان علیہ السلام نے ایس خطے دا نام رکھیا عرب ایس عرب نو آپ نے تینہ حصیاں اندر تقسیم کیتا ایک سب تو اچھا ایک درمیانہ تے ایک نیمہ جیڑا سب تو اچھا سیو دا نام رکھیا نجد جیڑا درمیان والا سیو دا نام رکھیا تہامہ جیڑا سب تو نیمہ سیو دا نام رکھیا حجاز لوگو حجاز ہوئے جتھے تیرے تے میرے آقا آئے نے حضرات ذوالفقار ذرا غور کرے آجے ایس عرب دے اندر کئی قبیلے آباد ہو گئے کئی قبیلے خاندان آباد ہو گئے عباس بھائی کئیاں قبیلیاں دیتے سخاوت اتنی مشہور سے اگر کوئی منگن والا انہاں کھولو روٹی منگ لے تے اونٹاں دی کتار دے دیتے کئیاں دی سخاوت بڑی مشہور توجہ ہے بھائی تے کئیاں دی دلیری بڑی مشہور سی حضرت عباس علمدار دے نانکے بنو کلاب قبیلہ انہاں دی دلیری اتنی مشہور سی کہ بادشاہاں دے کول جڑے نیزے ہوندے سن انہاں نیزیاں تے بنو کلاب قبیلے دے نوجواناں دے نام لکھے ہوندے سن انہاں قبیلیاں چ ایک قبیلہ سی جس دا نام سی کندی قبیلہ اس قبیلے دی شعر و شاعری بڑی مشہور سی لیکن شعر و شاعری دی وجہ تو انہاں نو عزت دینی نہیں ملی انہاں دی مشہوری تاں ہوئی کہ انہاں دے جوان بھی تیر انداز سن انہاں دے بچے بھی تیر انداز سن انہاں دیاں بچیاں بھی تیر انداز سن انہاں دے بڈھے بھی تیر انداز سن یعنی تیر اندازی انہاں دی بڑی مشہور سی اس قبیلے دے سردار دا نام سی امراء القیس تھوڑا جا مشکل موضوع ہے 5 منٹ اس قبیلے دے سردار دا کی نام سی امراء القیس امراء القیس نو اللہ نے 2 بیٹیاں دیتیاں پہلی بیٹی ہوئی تے انہیں نام رکھیا سلمہ تے دوجی بیٹی اللہ نے دیتی تے انہیں نام رکھیا سلیمہ یا اس بچی دا نام رکھیا رباب رباب دی عمر بھائی گلمست خان صاحب ہوئی 14 سال ایک رات رباب ستی اکھ لگی تے انہیں خواب ویکھیا رباب آندی ہے میں خواب ویکھیا کہ بڑا بڑا باغ ہے چفیرے 4 دیواری ہے تے ایک گیٹ لگا ہے اچانک گیٹ کھلا تے بچو 3 بیبیاں باہر آئیاں 3 عورتاں باہر آئیاں پہلی نے رباب ال ویکھیا تے آکھیا ماشاءاللہ دوجی نے ویکھیا تے آکھیا الحمدللہ تیجی نے ویکھیا تے آکھیا اللہ اکبر جدو 3 بیبیاں آئیاں نا باہر تے رباب خواب اندر پوچھ دیئے منو شکلوں تسی ساڑھے قبیلے دیاں نہیں لگ دیاں منو دسو تسی ہے کون ہو حضرات پہلی بی بی نے جواب دیتا کہ رباب میں نسل آدم میں نسل انسانیت دی ماما میرا نا حوائے میں آدم دی زوجاما لوگو رباب نے دوجی بی بی نو پوچھیا بی بی تسی کون ہو تے دوجی بی بی نے جواب دیتا رباب میں فرعون دی بیوی آسیہ ماں تیجی نو پوچھیا بی بی تسی کون ہو تے تیجی نے جواب دیتا میں عیسیٰ دی ماں مریمہ جناب رباب کہندیاں نے میرا عیسائی قبیلے نال
تعلق سے انہاں تیناں بیبیاں نو کہن لگی بیبیو میں تواڈی عظمتاں نو جاننیاں رفتاں تے مقام نو جاننیاں تسی پاک بیبیاں ہو تے میں گناہگار وال کیویں آیا ہو او تینے یک زبان ہو کے بولیاں کہندیاں نے رباب اسی تیرے کول آیاں واں تینوں ساڈی ملکہ بلا رہی ہے جناب رباب نے خواب آکھیا بیبیو تسی تے آپ سردار نہیں آؤ تواڈی بھی کو ملکہ ہے وے او تینے بیبیاں کہن لگیاں ہاں رباب ساڈی ملکہ دا نام زہرا بتول ہے حضرات ذبحکار جناب رباب کہندی ہے میں انہاں بیبیاں دے نال حضرات ذبحکار رباب جدوں باغ دے اندر گئیاں رباب کہندیاں نے میں حیران رہ گئی ایک تخت سجے پاسے بھی اوراں دے کھبے پاسے بھی اس تخت دے اتے ایک پاک بی بی تشریف فرمائے میں اس بی بی نو پوچھیا بی بی خیر مینوں کیویں بلایا جے او بی بی مسکرا کے کہن لگی بیٹا میرا ایک پتر ہے او دا نام حسین ہے میں اپنے پتر نال تیرا رشتہ پکا کرن آئی ہاں حضرات ذبحکار بی بی رباب نے خواب وچ پوچھیا بی بی خواباں دے اُتے تے رشتے پکے نہیں ہوندے میں امراء القیس دی بیٹیاں تے کنڈی قبیلے دے سردار دی بیٹیاں بی بی تیرا پتر کتھوں دا سردار ہے کیڑے قبیلے دا سردار ہے حضرات ذبحکار جملے سن کے تڑپ جاؤ گے حضرت زہرا بتول نے مسکرا کے فرمایا بیٹا رباب تیرا باپ کتی قبیلے دا سردار ہے تے میرا حسین جنت دا سردار ہے حضرات ذبحکار بی بی رباب نے اگلا سوال کیتا کہندیاں نے بی بی جنت دے مرن تو بعد ملے گی دنیا تے تیرا بچہ کتھوں دا ولی احد ہے کتھوں دا سردار ہے بی بی زہرا بتول نے فرمایا بیٹا میں علی دی بیویاں میں محمد دی بیٹیاں تے میرا بچہ حسین جنت دا میرا بچہ حسین جنت دا سردار ہے تے دنیا تے اسی مدینے دے بارے سنیاں مدینے دے والیاں حضرات ذبحکار بی بی رباب دی اکھ کھل گئے اپنا خواب اپنی باجی سلمہ نو سنایا سلمہ نے خواب سنیا 2-4 دن گزرے حضرات ایک دن امراء القیس پریشانی دے اندر اپنے گھر آیا بی بی رباب کہندیاں نے بابا تسی قبیلے دے سردار ہو چہرے تے اداسی چنگی نہیں لگ دے حضرات امراء القیس کہندا بیٹا جدی ایک بیٹی جوان ہو جائے باپ نو راتاں نو نیند نہیں ہوندے ماما نو دنے سکون نہیں ملدا بیٹا میریاں 2 بیٹیاں جوان نے مینوں کیویں آرام آئے میں پریشان ہاں کہ کتے تہاڈا میں رشتہ تلاش کرا جناب رباب کہندیاں نے بابا میرے رشتے دی فکر چھڈو میرا رشتہ پکا ہو گیا ہے امراء القیس پوچھدا بیٹا کدی تو باہر گئی نہیں تیرا رشتہ کنج پکا ہویا ہے بی بی رباب نے سارا خواب بیان کیتا حضرات ذبحکار امراء القیس کہندا بیٹا خواباں دی تے کوئی حقیقت نہیں حضرات ذبحکار کہن لگا بیٹا مینوں دس حسین کتھوں دا سردار ہے کتھوں دا ولی احد ہے کتھوں دا شہزادہ ہے بی بی رباب کہندیاں نے بابا او مدینے دے وارث نے او مدینے دے والی نے حضرات ذبحکار امراء القیس نے اگلے دن اپنا سامان پیک کیتا تے مدینے آ گیا حضرت عمر فاروق دا دور خلافت میں ابو بکر صاحب ایک گل کرن لگا پتہ نہیں مجمع کی سلوک کرے زمانے دے سید آج تک احسان مند نے حضرت عمر فاروق دے حضرت عمر فاروق نے پہلا نکاح کروایا حضرت امام حسین دا بی بی شاہ زنان نال او دے چو حضرت امام زین العابدین پیدا ہوئے زمانے چ جننے بھی سید نے امام زین العابدین دی اولاد وچوں نے تے نکاح پڑھان والے سن حضرت عمر فاروق حضرت عمر فاروق دا زمانہ امراء القیس آیا دربار خلافت اندر آ کے سلام علیکم وعلیکم السلام آخر کی حال ہے کہ اللہ تعالیٰ دا فضل ہے کیویں آئے ہو
امراؤ القیس کہنے لگا کہ مینوں اسلام دی حقانیت نے بڑا متاثر کیتا ہے تے میں کلمہ پڑھن آ گیا. توجہ, کلمہ پڑھیا. امراؤ القیس نکلے نہ باہر, تکیا جے میرے ال, وچکار علی نے, وچکار علی نے, ادھر حسن نے, ادھر حسین نے. اینج علی پاک نے آواز ماری, السلام علیکہ یا امی امراء القیس, اے میرے چاچا امراء القیس سلام علیکم. امراء القیس کہنے لگا پترا میں تینوں کدی نہیں ملیا, تو مینوں کیویں جاننا ہے؟ حضرت علی نے مسکرا کے فرمایا چاچا تو میرے ابے ابو طالب دا یار ہے تے میرے نبی دا فرمان ہے جڑا پیو دا یار ہوئے نا او دا پیو جنا حیا کریا کرو. گلے ملے, اچھا ابو طالب دا پتر ہے کہ ہاں جی ابو طالب دا پتر ہاں. جفی پائی, جفی پان تو بعد جدو امراؤ القیس پیچھے ہویا نا تے علی پاک نے فرمایا چاچا جڑے کم آئے سو پورا ہو گیا ہے. امراؤ القیس کہنے لگا کہ ایک پورا ہو گیا دوجا نہیں. حضرت علی نے انج کر کے اشارہ فرمایا آ جڑا میرے کھبے پاس ہے نا اے دا نا حسین ہی تے اے تیری دھی رباب دے خواباں دی تعبیر ہے. منگنی ہو گئی, توجہ, منگنی ہو گئی, رشتہ ہو گیا. وقت گزرتا گیا. حضرت امام حسین دی جنج چڑی. ادھر میرے حال تک ہو جی. حضرت امام حسین دی جنج چڑی, امراؤ القیس دے قبیلے وال گئی. اے جملے آخری نے میرے تے بڑے درد بھرے جملے نے. جدو نکاح پڑھیا گیا تے امراؤ القیس حضرت امام کو لایا آ کے کہندے آقا حسین میں اپنے قبیلے دا سردار ہاں تے ساڈے قبیلے دا رواج ہے اسی بچیاں نو داج دے کے ٹورنے ہاں, اسی بچیاں نو سامان دے کے ٹورنے ہاں. تے آقا حسین اگر تسی اجازت دو تے میں اپنی دھی جو گا سامان نہ پیک کر لواں. حضرات ذی وقار میرے امام علی مقام نے جدو اجازت فرمائی امراؤ القیس اندر گئے. عباس بھائی اندروں چیخ دی آواز آئی. بی بی رباب نے اپنی نکرانی نو کہیا نی نکرانی پتا کر خوشی دا دینے اندر چیخ کنے ماری ہے. نکرانی اندر گئی, جدو باہر آئی تے جناب رباب نو کہن لگی رباب غضب ہو گیا قیامت آ گئی. جناب رباب نے پوچھیا کی ہو گیا ہے؟ حضرات ذی وقار نکرانی کہن لگی رباب تیری ماں ہند نے تیرا سامان پیک کیتا تے صندوق نو ماریا تالا. اچانک تیرا باپ امراؤ القیس باہروں اندر آیا تے آ کے کہتا ہے ہند میری بیٹی دا سامان کھول, میں اپنی بیٹی نو ایک تیر تے کمان جہیز اندر دینا چاہنا. جناب رباب نو نکرانی کہندی ہے تیری ماں نے جدو تیر تے کمان دا نا سنیا تے چیخ ماری. جناب رباب دوڑ کے اندر گئیاں جا کے کہدیاں نے بابا اج تک سنیا سی لوگ بیٹیاں نو تیر تے کمان دے دے سن, اپنے پتران نو نیزے تے تلوارہ دے دے سن. بابا میں اج تک نہیں سنیا کسے نے اپنی بیٹے نو تیر تے کمان جہیز اندر دیتا ہوئے. منو جہیز اندر تیر تے کمان دین دے کے بجائے حضرات ذی وقار تڑپ جاؤ گے. جناب رباب نے جدو اے سوال کیتا تے امراؤ القیس بولے کہتے نے بیٹا تو تیر انداز بڑی ہے اس واسطے تینوں تیر تے کمان پہ دینے آ. جناب رباب کہندیاں نے بابا ساڈے قبیلے دی بچی بچی تیر انداز ہے لیکن کدی بھی کسے دے باپ نے تیر تے کمان جہیز اندر نہیں دیتا, تسی مینوں کیوں پہ دیندے ہو؟ جناب امراؤ القیس کہتے نے بیٹا لے جا اے تیر تے کمان کدی تیرے کام آئے گا. حضرات ذی وقار جناب رباب رو کے کہدیاں نے بابا لوگ بچیاں نو تیر تے کمان جہیز وچ نہیں دیتے. بابلا میں اس تیر تے کمان نو کی کرنا ہے؟ میں تے انہاں سیداں دی نوآں جنہاں دے بوئے تے جبریل بھی دربانی کردا ہے. کیا بابا ساڑھے بوئے تے جبریل ورگے فرشتے دربان نے منوں کی ضرورت ہے. امراؤ القیس کہتا ہے بیٹا لے جا کدی اوکھا ویلا آئے گا, میری زندگی دا تجربہ ہے. بڑے بڑے شریفاں تے کدی مشکل ویلا آ جاندہ ہے. بیٹا جدو مشکل ویلا آئے گا تے اس تیر تے کمان نو استعمال کر لیں. سنیوں
میں گل مکان لگا جناب رباب دی ڈولی مدینے پہنچ گئی 55 ہجری دی اندر اللہ نے ایک بیٹی عطا کی تھی میرے امام نے نام رکھے حضرت سکینہ 60 ہجری دی اندر اللہ نے ایک پتر عطا کیتا جناب فضا دوڑ کے مسجد وچ گئیاں جا کے کہندیاں نے مولا مبارک ہوئے اللہ نے پتر دیتا جے جناب حسین اپنے گھر آئے حجرہ رباب جا کے میرے امام نے اپنے پتر نو چکیا بی بی رباب نے پوچھیا یا آقا ایس پتر دا کی نام رکھو گے میرے امام نے فرمایا رباب میں دا نام رکھاں گا لے جناب رباب کے نیاں نے مولا وڈے دا نام علی درمیانے دا نام علی تے سب تو چھوٹے دا نام علی وجہ کیے میرے امام نے فرمایا رباب علی میرا باپ ہے تے اپنے باپ نال منو اتنا پیارے اگر اللہ منو 1000 پتر بھی دوے تے ہر ایک دا نام میں علی رکھ چھٹا حضرات ذوالفقار امام علی اصغر دے ولادت ہوئی تے امام نو کربلا ول جانا پہ گیا آؤ میرے سنی بھائیو ذرا تیر تے کمان اپنے ذہن وچ رکھیا جے میرے امام نو کربلا جانا پہ گیا 10 محرم دا دن آیا کدی امام علی اکبر شہید ہو رہے نے جناب والا کدی قاسم جامع شہادت نوش فرما رہے نے حضرات ذوالفقار ایک خیمے دے اندروں میرے امام نو آواز آئی وہ بولن والی کوئی ہور نہیں بی بی رباب بی بی رباب نے اپنے پتر علی اصغر نو انج کر کے چکے ہے عباس بھائی اپنے سینے دے نال لایا ہے اپنے پتر نو کہندیاں نے پترا چھوٹا ضرور ہے مگر ماں نو شرمندہ نہ کریں پتر چھوٹا ضرور ہے رات پے گے قاسم دی ماں اپنے آپ نو شہید دی ماں کہے گے عباس دی ماں اپنے آپ نو شہید دی ماں کہے گے پتر تو چھوٹا ضرور ہے پر اپنی ماں نو شرمندہ نہ کریں حضرات ذوالفقار میرے امام خیمے وچ آئے بی بی رباب کے دیا نے آقا حسین میرے پتر نو پانی پیا دیو میرے امام نے مختصر کرنا پیا میرے امام نے انج کر کے اپنے پتر نو چکیا تے لے کے کربلا ول چلے حضرت بی بی رباب کہندیاں نے مولا میرے پتر نو انج چک کے نہ لجایا جے میرے پتر نو انج چک کے لجایا جے رباب انج چک کے کھڑن دے کی بجائے بی بی رباب کہندیاں نے مولا مینوں پتہ ہے میرے پتر نے جانا ہے مڑ کے واپس نہیں آنا آقا میں ماوا میرے پتر نو انج چک کے لجایا جے دور تک میں اپنے پتر نو ویندے رہاں گے حضرات ذوالفقار انج کر کے میرے امام نے اپنے پتر نو چکیا 2 قدم چلے تے عباس بھائی بی بی رباب نے پھر آواز مارے آقا گل سنیا جے میرے امام علی مقام پھر اندر گئے حضرات ذوالفقار میرے امام علی مقام نو بی بی رباب کے دیا نے آقا ایک بار میرا پتر مینوں واپس دے آجے حضرات انج کر کے امام علی اصغر نو امام علی مقام کولو انج کر کے بی بی رباب نے لیا تے خیمے چ جا کے سینے دے نال لایا تے سینے نال لا کے کہدیاں نے پترا دیکھی اپنی ماں نو شرمندہ نہ کریں پترا چھوٹا ضرور ہے پر اپنی ماں نو شرمندہ آن تو بجائیں بی بی رباب نے 3 گلاں خیمے جی امام علی اصغر دے نال کیتیاں انج کر کے اصغر نو چکیا تے عباس بھائی پتھر دے کلیجے آن کے تاویں پھٹ جان کے جملے سن کے انج امام علی اصغر نو چکیا بی بی رباب کے دیاں نے پترا تو کربلا اندر جانے واپس نہیں آنا پترا میریاں 3 گلاں یاد رکھی میرے دل دیاں 3 حسرتاں نے پترا انہاں 3 گلاں نو تو پورا کرنا ہے میری پہلی خواہش ہے وے جدو تو جامع شہادت نوش کر کے اپنی دادی زہرا بطول کول جائیں پترا تیان کریں اپنی ماں دی شکایت نہ لائیں پترا میں تینوں نوا کے نہیں ٹور سکے میں تینوں غسل کرا کے نہیں ٹور سکے پترا میں تیرا سروا کے ٹور نہیں سکے پترا اپنی دادی نو میری شکایت نہ لائیں اگر دادی پوچھے
میری شکایت نہ کری کاش پتراج پانی ہوندا تے میں تینوں غسل کرا کے ٹور دے پترا میری دوسری حسرت ہے وے جدو شام شہادت نوش کرن تو بعد اپنے نانے کل جائیں اپنے نانے کل جائیں تیرا نانا تیرے سامنے حوض کوثر پیش کرے گا پترا اونی دیر تک پانی نہ پیویں جنی دیر تک میرے سر دا سائی نہ آ جائے پترا میری تیسری حسرت ہے وے جنہ چر تیرے ساواں وچ سانے میرے امام نو زخم نہ آن دیں عباس بھائی تے نصیحتاں کرن تو بعد میرے امام نو انج کر کے پھڑایا انج میرے امام نے اپنے پتر نو چکیا تے یزیدیاں دے سامنے حضرات ذوالفقار نفس الماموم والے نے لکھیا میرے امام نے فرمایا او یزیدیو دشمنی میرے نالے میرے بچے نو پانی پیا دیو حضرات شمرلین بولیا کہ دے حسین اگر تیرا پتر آپ پانی مانگ لے تے اسی پانی دے دے آنگے میرے امام نے انج کر کے اپنے پتر نو گودی وچ لیا آپ نے فرمایا بولو پتر اصغر بولتا کیوں نہیں علی دا پتر آئے بول حضرات ذوالفقار میرے امام علی اصغر نے اپنے لب ہلائے آپ نے فرمایا ایوہ الناسو انات شان من ثلاثت ایام اوہ لوگو میں دنہ دا پیاسا جے حضرات جدو میرے امام دے جملے سنے دے 400 یزیدیاں دے ہتھوں تلواراں ڈگ پئیاں علی دا پوترا پھر بولیا کہ دے ایوہ الناس انا تشان من ثلاثت ایام لوگوں میں دنہ دا پیاسا جے 400 یزیدیاں دے ہتھوں نیزے ڈگ پئے حضرات شمرلین بولیا انہیں کیا ہے حرملا اگر علی دا پوترا حسین دا پتر ہون بولیا اسی جندی ہوئی بازی یار جانگے عباس بھائی میرے ذرا تکیا جے جدو شمر نے جملہ بولیا حرملہ نے اپنا گوڑا زمین تے مودا ماریا حرملہ نے اپنا گوڑا زمین تے ماریا انج کر کے حرملہ نے اپنا تیر تے کمان چکیا نشانہ علی اصغر دے حلق دا لیا انج کر کے حلق ودا نشانہ لے کے حرملہ نے تیر کھچیا بی بی رباب خیمے جو ویدیا نے آپ نے فرمایا نفذا میرا صدوق لے کے آ منو آج پتا لگائے میرے باپ نے منو تیر تے کمال کیوں دیتے فرمایا آندے نا جی تو آڑا ٹائم موک گیا تے اچھا وما لئی آئی للبر